اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ جڑے عیب نہیں تکتے میرے، جڑے عیب نہیں تکتے میرے، جڑے عیب میرے تک دے دینے، جڑے عیب میرے تک دے دینے، جو کفیل تھے ضامن نے سب دے، جو کفیل تھے ضامن نے سب دے، میں منگتی اس لجپال دیا، جو کفیل تھے ضامن نے سب دے، میں منگتی اس لجپال دیا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ میرے دل دا جندرا کھل جاوے، مینو یار دی خوشبو مل جاوے، میرے دل دا جندرا کھل جاوے، مینو یار دی خوشبو مل جاوے۔ کدی تنہائی وچ نیر وگن، کدی تنہائی وچ نیر وگن، کدی کوکاں آواجاں مار دیا، کدی تنہائی وچ نیر وگن، کدی تنہائی وچ نیر وگن، کدی کوکاں آواجاں مار دیا، کدی تنہائی وچ نیر وگن، کدی تنہائی وچ نیر وگن، کدی کوکاں آواجاں مار دیا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ مجھ پاپن دی اوقات نہیں، کوئی نسبت نور دی کی مرگا، مجھ پاپن دی اوقات نہیں، کوئی نسبت نور دی کی مرگا۔ تیری یاد دے وچ ہے دھیان مگر، تیری یاد دے وچ ہے دھیان مگر، تیرے غم نو دل وچ پال دیا، تیری یاد دے وچ ہے دھیان مگر، تیری یاد دے وچ ہے دھیان مگر، تیرے غم نو دل وچ پال دیا۔ اللہ
صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد میں گناہ پر آقا پر تاٹے کرم دی حد نہیں میں گناہ پر آقا پر تاٹے کرم دی حد نہیں جڑے بدکارا تے رحم کرن جڑے بدکارا تے رحم کرن نہیں ریسا اس لجپال دیا جڑے بدکارا تے رحم کرن جڑے بدکارا تے رحم کرن نہیں ریسا اس لجپال دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد حیات النبی سمجھ کر تصور میں لیکن ہے حقیقت یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ اللہ یا وجہ النبی دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم بدکارا تے رحم کرن جڑے بدکارا تے رحم کرن نہیں ریسا اس لجپال دیا جڑے بدکارا تے رحم کرن جڑے بدکارا تے رحم کرن نہیں ریسا اس لجپال دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ النبی دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا
صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد تن من یار تیوار کے بھی بے چینی نہیں مک سکتی یہ تن من یار تیوار کے بھی بے چینی نہیں مک سکتی یہ میرے شیخ نبی دی آل چونے میرے شیخ نبی دی آل چونے میرے شیخ نبی دی آل چونے میں خادم آپ دی آل دیا میرے شیخ نبی دی آل چونے میرے شیخ نبی دی آل چونے میں خادم آپ دی آل دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 میں گناہ پر آقا پر تاٹے کرم دی حد نہیں میں گناہ پر آقا پر تاٹے کرم دی حد نہیں جڑے بدکارا تے رحم کرن جڑے بدکارا تے رحم کرن نہیں ریسا اس لجپال دیا جڑے بدکارا تے رحم کرن جڑے بدکارا تے رحم کرن نہیں ریسا اس لجپال دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی